سرکار ممبر تو تھلے لگتے عشق پیڈا ہوئے نا تو ممبرہ تو لا لیندہ ہے عزیزاں سرکار ممبر تو تھلے لگتے ستون حنانہ دے کول گئے حبیب اس ستون دے کول جا کے اس لکڑی دے تڑے دے اس لکڑی دے درخت دے کول جا کے سرکار انہوں تھبی گتی سائنوں انہوں ملے نہیں سرکار انہوں پاما دے بیچ لے آئے کیسی قسمت ہے اس لکڑی دی جنہوں محمد گلے دا لال ہوئے سبحان اللہ جنہوں محمد سینے دے نال لال ہوئے عزیزان ستون حنانہ حضور نے گلے دے نال لایا ہے حضرت انس فرماندے نے آواز ہوندی پئی ہے جویں ایک بچہ روندا ہے بل بلاندا ہے سسکیاں لیندا ہے ایویں او ستون بل بلا رہا ہے سسکیاں پہ لیندا ہے پریشان ہے حضرت انس فرماندے نے حضور نے اودے نال گل کیتی کرنی شروع کیتی حضور نے ارشاد فرمایا بھلیا روندا کیوں اس آخیا سائیں یہ بھی کوئی پوچھنے والی گل ہے یہ بھی بھلا کوئی پوچھنے والی گل ہے کہ میں روندا کیوں ہوں سرکار ارشاد فرمایا کہ دس تے صحیح روندا ہے کیوں بھلا سرکار نہ جان دے عزیزاں نے توجہ کرو کیا سرکار نہ جان دے یہ ستون کیوں روندا پیا پر حضور نے پوچھیا اندے کولوں کہ اپنی داستان غم عشق اپنے منہ وچ سناوے حضرت انس فرمانے نے اسی ویندے پہ ہاں کہ اس ستون نے فصیح زبان دے وچ کلام کیتا ہے عربی دے وچ اس بولنا شروع کیتا ہے اس آکھیا سونیا اگے تسی میرے نال ٹیک لاندے آؤ بڑا سکون آمدا جمعے تے جمعے خواہش ہوندی ہے کہ حبیب میرے نال لگ ہی جانا ہے سبحان اللہ سرکار میرے نال لگ ہی جانا ہے پر سونیا ان کام خراب ہویا ہے حضور پوچھیا ہن کی ہویا ہے آکھیا جی ہن ممبر آ گیا ہے تسی ممبر تے جمعہ پڑھاندے ہو تسی ممبر تے بہ جاندے ہو تے سرکار میرے تو جدائی پا چھڈی نے میرے تو جدا ہو گئے ہو تے ایڈا سونا یار جدا ہوئے تے رونا تے بندا ہی ہے نا سونیا سبحان اللہ ایڈا حبیب جدا ہوئے ایڈا نورانیت دا مرکز محمد مصطفیٰ جے جدا ہو جاوے تے مر رونا تے بندا ہی ہے نا سرکار ارشاد فرمایا اللہ نہ رو دو کام نے تیرے کول او دس کی کراں دو میں تینوں نکتے دسنا اس آقا جی سرکار دسو حضور ارشاد فرمایا یہاں تے ایتھے تینوں اگا دیواں دعا کر کے تے یہاں جنت دے وچ جا جنت دے وچ پہنچ اس آقا سونیا جنت دے وچ جانا پر ایک شرط ہے ایک شرط ہے سرکار پوچھا دس بھائی شرط کی ہے اس آقا سائیں جی جدوں تساں محشر دے میدان دے وچ جنتاں دے وچ داخل ہونا ہے میری شرط یہ کہ سایہ میرا ہوئے تے تھلے تو بیٹھا ہوں میں سبحان اللہ میرے سائے دے تھلے بانا ہے تساں سرکار ارشاد فرمایا یہ شرط تیری قبول ہے مقبول ہے حضور نے دعا واسطے ہاتھ بلند کیتے ستون حنانہ جنت دے وچ آج بھی موجود ہے عزیزان من عشق ہووے صحیح تے مڑو اپنا جلوہ ضرور وکھاندا رہندا عشق اپنا جلوہ وکھانو جاندا نہیں احباب ذی وقار تے مڑ ایڈا سونا تے ایڈا کرما والا نبی سبحان اللہ ایسا کرما والا نبی کہ اہل صفا جڑے صحابی اے صفا جڑا ہے نا عزیزان من ایک چبوترا ہا جڑا مسجد نبوی دے وچ اوتھے جڑے غریب مسکین صحابی آن سارے او اوتھے راندے آن لنگر پانی اوتھوں ہی کھاندے آن انہوں نے حضرت ابو ہریرہ بھی شامل آن آج تے ڈھیں کی نہیں چیندی چودھریاں دی پیران دی تے مولویاں دی آج تے وہ بندے نو بندے ہی نہیں سمجھ دے عزیزان من حقیقت بات میں تواڈی بارگاہ دے وچ بیان کردا پیا بھاویں میں آپ پیراں پر گلاں میں صحیح تواڈی بارگاہ وچ دسدا پیا آج تے ڈھیں کی نہیں چیندی آج سے معاملات ہی تھوڑے جے بدل گئے ہوئے نے اہل صفا 70 صحابی آن کتنے 70 صحابی حضرت ابو ہریرہ انہاں وچوں ایک آن حضرت ابو ہریرہ ارشاد فرماندے نے میں سرکار کول گیا تے سرکار دو جہاں کول جدوں میں پہنچیا تے میں میرے دل دے وچ خواہش گل بڑی سنن والی ہے بڑی توجہ چاہنا میں تے جاگن دا ثبوت بھی دیتا کرو بھائی حضرت ابو ہریرہ ارشاد فرماندے نے میں سرکار دی بارگاہ دے وچ پہنچیا سرکار دے کول گیا
سرکار نو میں میرے دل دے وچ خواہش ہے، ایک بھوک بڑی لگی ہوئی ہے، کدی سرکار اپنے ہتھاں نال کوئی شے دیون۔ ارشاد فرماندے نے میں سرکار دے کول گیا، گلی دے وچ بیٹھا ہویا، پہلے شروع تو حضرت ابو بکر آئے۔ ارشاد فرماندے نے حضرت ابو بکر آئے، میں سوال کیتا، حضرت ابو بکر سوال دا جواب دیتا، لیکن میں منہ چوں کڈیا نہ، یہ گل نہ دسی کہ مینوں بھوک لگی ہوئی۔ آندن میں سوال کیتا کوئی اور دنیاوی سوال، دینی سوال، تے حضرت ابو بکر نے اس سوال دا جواب دیتا تے اگے گزر گئے۔ ارشاد فرماندے نے پچھو حضرت عمر آ گئے، حضرت عمر آئے تو میں مڑ سوال کیتا کوئی اور سوال کہ کدی انہوں خیال آ ہی جاسی دا مینوں کوئی شے لے کے دیسن میں کھاساں۔ حضرت عمر جڑا انہوں نے سوال دا جواب دیتا اگاں ٹر گئے۔ پچھوں حضرت ابو ہریرہ او فرماندے نے او نبی آیا جڑا کسے نو بھکھا نہیں ویندا، جڑا کسے نو بھکھا نہیں ویندا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جویں سرکار آئے نا، سرکار میرے کولوں دی گزرے تے میرے چہرے تے نظر کیتی۔ ارشاد فرماندے نے میں گل کوئی نہیں کیتی نبی نال، فرماندے نے میں ہلے دسیا نہیں حبیب نو۔ ماشاءاللہ پیر بھی انج دا ہوئے بھائی، اونوں دسنا نہ پوے، اونوں دسنا نہ پوے کہ مینوں مسئلہ کی ہے، میرے دل دے وچ خواہش کی ہے، انہوں دسنا نہ پوے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جویں ہی محمد مصطفیٰ میرے چہرے تے نگاہ کیتی، سرکار فرمایا ابو ہریرہ چل یار کوئی شے ہی کھا لویے۔ فرماندے نے چل ابو ہریرہ تینوں کوئی شے ہی کھواواں۔ حضرت ابو ہریرہ حیران ہو گئے، آندے نے سونے حالے تو میں دسیا بھی نہ پر طلب اے ہی آئی۔ حضور ارشاد فرمایا ابو ہریرہ میں چہرے پڑھن والا نبی ہاں، میں دلاں دیاں جانن والا نبی ہاں، میرا نام محمد مصطفیٰ ہے۔ حضرت ابو ہریرہ نال ٹرے، حضور بھی نال خرامہ مدینے دی گلی دے وچ قدم رکھ دیا ہویا حبیب ٹریا۔ او حبیب جڑا قدم رکھیا تے زمین بھی لپ جاندی ہے عزیزان، او حبیب جڑا قدم رکھیا تے زمین بھی سینہ چوڑا کر دیا ہے۔ حضرت ابو ہریرہ نال خرامہ ٹرے جاندن، دروازے تو باہر حضور ارشاد فرمایا ابو ہریرہ ایتھے کھلو میں اندروں کوئی شے لے آؤں۔ حضور اندر گئے، صاحب ناز محمد مصطفیٰ اندر گئے، اما عائشہ نے ارشاد فرمایا نے عائشہ کوئی شے ہے گھر پئی ہوئی کھاون والی؟ اما عائشہ ارشاد فرمایا نے سرکار حالے تئی تے کوئی شے نہیں، پر ایک پیالہ ہے دودھ دا گواڈن جڑی ہے او دے کے گئی۔ حضور ارشاد فرمایا لے آؤ۔ پیالہ آ گیا، حضور تشریف لے آئے، تشریف لے آ کے حضرت ابو ہریرہ نو آکھیا ابو ہریرہ کلا نہیں سارے صفہ والے صحابیاں نو بلا کے لیا۔ حضرت ابو ہریرہ دے دل دے وچ کہ ایکو پیالہ ہے، وہ 70 بندہ ہے، 70 بندہ ہے، ایک پیالہ ہے، میں بھی بیچاں حضور بھی بیچنے، گھٹ بھی نہیں بچنا۔ آندنے یہ گل میرے ذہن دے وچ صحیح، پر میں حبیب دا حکم سمجھ کے میں ٹر پیا صحیح۔ فرماندے نے میں ٹریا، اہل صفا نو بلایا، 70 صحابی لین دے وچ بہ گئے، لین دے وچ بیٹھے۔ حضرت ابو ہریرہ نو حضور فرماندے ہن ابو ہریرہ اگے بیٹھے، حضرت ابو ہریرہ فرماندے میں اگے بیٹھا کہ پہلا نمبر میرا ہی ہونا ہے، رج کے میں پی لئی ساں، پیچھے جڑا بچہ آپ پہ ہوندا راضی دا۔ پہلا حضور نے ارشاد فرمایا ابو ہریرہ اٹھ۔ حضرت ابو ہریرہ اٹھے، چونک بھی گئے، تو دل دے وچ خوش بھی کہ پیالہ مینوں ہی ہن دینا ہے، تو بھوک بڑی لگی ہوئی ہے، پیٹ وچ مروڑ نہیں، تو ایک باری تو رج کے پیسن۔ حضور ارشاد فرمایا ورتا۔ سبحان اللہ۔ ہن ابو ہریرہ نو پتا جڑا ورتاوا ہے وہ آخر تے کھاندا پیندا ہے، بڑے پریشان آکھن 70 بندہ ہے، گھٹ بھی نہیں بچنا۔ حضرت ابو ہریرہ جڑے وہ اس کشمکش وچ پیالہ پہلے صحابی دے اگے پیش کیتا، انہاں منہ لایا، رج کے پیتا، رج کے پیتا، رج کے پیتا۔ حضور بھی اتنے کھڑے آن، ویندے پے آن، نال مسکراندے پے آن، وہ تیرے مسکراون تو ہی صدقے جاواں سونے۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ہن جویں جویں پیالہ اتاں جاوے میری نگاہ بھی پیالے اتتے جاوے کہ ہنے ہیٹھاں لوے۔ حضرت ابو ہریرہ فرماندے جدوں پیالہ ایتھے گیا ہے نا، میں آکھیا ہن کائی نہیں بچنی شے۔ وہ جدو پیالہ لایا، حضرت ابو ہریرہ فرماندے نے میں ایک باری محمد نو ویکھیا تے مڑ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ارشاد فرماندے نے پیالہ لتھا ہے تے جتنا دودھ پیالے دے وچ اگے آ اتنا ہی موجود آ۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں بڑا حوصلہ ہو گیا، میں آکھیا ہن گل بنی ہے۔
दूजे साहबी दे अगे प्याला कीता गया, दूजे साहबी भी रज के पीता, दुध एक कतरा घट नहीं होया, त्रीजे पीता, चौथे पीता, 70 सहाबियां दुध पीता अजीज़ान ने मन, ते प्याले चू एक कतरा घट नहीं होया। जदों 70 सहाबियां दुध पी लिया है ना, तो हज़रत अबू हुरैरा फरमाते ने हुण तो मेरी वारी आ ही जानी चाहिए। सरकार इरशाद फरमाया लै अबू हुरैरा हुण तू पी। हज़रत अबू हुरैरा फरमाते ने जे 70 को नहीं ना मुकिया मैं इनू मुकाना ही मुकाना। फरमाते ने मैं रज रज के दुध पीता है, ठेरी रज रज के पीता है, पर जदों मैं आग के प्याला लाया है ना कतरा घट नहीं होया दुध। जदों 71 सहाबी 70 सुफा एक हज़रत अबू हुरैरा 71 बंदियां जदों वो प्याला दुध दा पीता है ते कतरा घट नहीं होया, प्याला ला के हज़रत अबू हुरैरा आख्या सोनिया तू जान ते तेरे काम जानन। सुभान अल्लाह। प्याला हजूर दी बारगाह दे विच पेश कीता है, हजूर ने प्याला मुंह दे नाल लाया अजीज़ान ने मन। हुण तुसीं वेखो अज की है, अज ते ढैक ही नहीं चींदी, जित्थों मैं गल दा आगाज कीता अज ते ढैक ही नहीं चींदी। अज तो बंदे नाल बंदा खाना पसंद ही नहीं करता। अज दोस्तों दे विच ये मामलात बन गए हुए ने कि बंदा आंदा यार मैं तेरे नाल बैठ के क्यों खावां। लेकिन जिस नबी दा असीं कलमा पढ़ने मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम 70 बंदियां जदों दुध पीता है, 71 बंदियां 71 बंदे दा झूठा पीता है मुहम्मद मुस्तफा ने अजीज़ां ने। 71 बंदे दा जदों उन्हें पी लिया, ये मुहम्मद मुस्तफा दरस दिता है। सरकार ने इस अमल दे नाल एक गल नू वाजिया कीता है कि किसी गोरे नू किसी काले उत्ते, किसी काले नू किसी गोरे उत्ते कोई फौकियत नहीं। फौकियत है ते तकवा दी बुनियाद दे उत्ते है। सुभान अल्लाह। फौकियत है ते तकवा दी बुनियाद दे उत्ते। मुहम्मद मुस्तफा सरकारे दो जहां अहमद मुजतबा जदों अजीज़ान ने मन हिजरत दा मौका आया, परेशान तो नहीं हुए बैठे तुसी। सुभान अल्लाह। रुखे ताबा ऐसा हा कि हज़रत मौला अली मुश्किल कुशा को हज़रत हसन मुजतबा ने पूछया। पहले इमाम को दूजा इमाम सवाल पे करता है। हज़रत हसन मुजतबा पूछ दिन जी मैं नाना अबू नू वेख्या है, बाबा जान मैं नाना जान नू वेख्या है ते अज ताई मेरी जिंदगी दे विच मैं नाने तो सोहना मुखड़ा किसे दा नहीं दिता। सुभान अल्लाह। मैं नाने तो सोहना चेहरा किसे दा नहीं दिता। फरमांदे ने सरकार मौला अली नू आंदे ने इमाम हसन मुजतबा आंदन तुहाडी उम्र ज्यादा है। मौला अली दसो खां बाबा जान एक गल दसो तुहाडी उम्र ज्यादा है, क्या तुसां कोई वेख्या है जेड़ा मुहम्मद तो सोहना होवे? तुसां कोई वेख्या है जेड़ा मुहम्मद मुस्तफा तो सोना होवे? ते हज़रत मौला अली मुश्किल कुशा इरशाद फरमांदे ने बेटा हसन ना होना है ते ना है ते ना हो सकता है। सुभान अल्लाह। ना होना है ना है ते ना हो सकता है जेड़ा मुहम्मद तो बाला सोना होवे अजीज़ान। इत्थे बोले ना पीर मेर अली शाह साहब, उन्हें कहा मुखचंद बदर शाह नहीं है, मत्थे चमक दी लाट, सारे बोले आया यार, सारे बोलो यार, मत्थे चमक दी लाट काली जुल्फ ते अख मखमूर रखी है ना मत भरियां ए सूरत नू मैं ओ जान आखां के जान सच आखां ते रब दी शान आखां जिस शान थी शाना सब बनियां। सुभान अल्लाह। सच आखां ते रब दी शान आखां जिस शान थी शाना सब बनियां। हज़रत अनस बिन मालिक फरमांदे ने जदों असी सरकार नू तकदे आए ना, सरकार दा मुखड़ा वेंदे आए, मालूम इंज ही हुंदा चन गर्दश ही मुहम्मद दे चेहरे च करदा रहिंदा। सुभान अल्लाह। हज़रत ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह तआला अन्हु मिसकात दे विच हदीस मौजूद है। हज़रत ज़ैद इरशाद फरमांदे ने मुहम्मद मुस्तफा सुरख रंग दा जुब्बा पाया होया, सुरख रंग दा जोड़ा। एक शै सोहनी होवे ना तो उत्तों सुरख रंग पाया होवे वो बाली बखन लग पौंदी है। सुभान अल्लाह। इवें गल है ना भाई। सुरख रंग दा जुब्बा इरशाद फरमांदे ने सरकार जेबे तन फरमाया होया, 14वीं रात दा चन्न भी चढ़िया होया, गली दे विचों मुहम्मद मुस्तफा पे आवन। हज़रत ज़ैद बिन अरकम फरमांदे ने मैं कदी चन्न नू वेखां ते कदी मुहम्मद दे चेहरे नू वेखां। सुभान अल्लाह। कदी चन्न नू वेखां ते कदी हबीब नू तक्कां, झट सारा मैं तक तुक के ना
میں میرے نال دے بندے میرے کو پوچھا، اس آخیا کی کرنا ہے؟ کدی محمد دا مکھڑا وینا ہے، کدی چند وینا ہے۔ حضرت زید ارشاد فرمایا، میں انہوں دسیا، میں آخیا میں موازنہ پہ کرنا، اے چند سونا ہے کہ اے چند سونا ہے، اور آسمانی چند سونا ہے کہ اے میرا چند سونا ہے۔ حضرت زید ارشاد فرماتے ہیں، اس میرے کو پوچھا ہاں مر تو فیصلہ کی کیتا ہے؟ اس آخیا میں یہی فیصلہ کیتا ہے کہ محمد مصطفیٰ جیسا سونا او چند بھی کوئی نہیں ہے۔ زمین تے آسمان دا مکالمہ ہویا نا آپس وچ، زمین تے آسمان دا۔ ہدایت شرح ہدایت بخشش دے وچ مفتی غلام حسن قادری صاحب آپ نے اس واقعے نو نقل فرمایا، ارشاد فرماندے نے آسمان تے چند دا مکالمہ ہو گیا۔ آسمان جڑا ہے اس زمین نو، آسمان تے زمین دا مکالمہ ہویا، آسمان جڑا ہے اس زمین نو آکھیا، اس آکھیا زمینے میری شان تیرے نالو بلند ہے، میری شان تیرے نالو، وہ سارے بولو نا یار، میری شان تیرے نالو بلند ہے، بالی ہے، آلہ ہے، عرفہ ہے۔ زمین آندی ہے، میں پوچھا کیویں؟ آسمان بولیا، اس آکھا میرے کول چند نہیں، سورج، کہکشاواں، ستارے، بدل، ہواواں، بہاراں۔ زمین آندی ہے چلو اینج دیاں نہ شیاں ہو سن، میرے کول بھی بڑا کچھ ہے۔ آسمان آندا ہے تیرے کول کی ہے؟ زمین بول کے آندی ہے، وہ آندی ہے میرے کول باغ ہے، پھول نے، کلیاں نے، بہاراں نے، پرندے نے، چہچاندے نے پرندے۔ آسمان آندا نہیں، اے گلاں میں نے نہیں رکھ دیاں، میرے کول چند نہیں، چند جدو چڑھ جاندا ہے ادو چانن ہو جاندا ہے۔ زمین تڑپ کے بولی، اس آکھیا مڑ میرے کول اوہی جڑا اشارہ کرے تے چند بھی دو ٹوٹے ہو جاندے، سبحان اللہ، میرے کول مڑ وہ ہے جڑا اشارہ کرے تے چند بھی دو ٹوٹے ہو جاندا ہے۔ زمین ہور تڑپی، زمین آکھیا میرے کول مکہ، میرے کول مدینہ، میرے کول محمد، جدو قدم رکھدا ہے چاہندا ہے تھلے لگن والی مٹی دیاں بھی رب قسم کھاندا ہے، سبحان اللہ، میرے کول محمد مصطفیٰ۔ آسمان جڑا اسے گل سنی بڑا پریشان ہویا، اللہ دی بارگاہ دعا کردا، اللہ سونیا جن دے قدماں دی وجہ تو زمین تڑدی پئی ہے نا، کدی اس حبیب دے قدم میرے تے بھی لگن۔ مڑ میں زمین نو پوچھا، معراج ہوئی، دعا قبول ہوئی، حضور دے قدم آسمان تے لگے، آسمان سینے نو چوڑا کیتا، آسمان سینے نو چوڑا کر کے زمین نو مخاطب کر کے آندا ہے ہاں بھائی گل کر ہن، تیری میری شان برابر، جن دے قدماں دی وجہ تو تڑنی ہے وہ قدم میرے تے بھی لگے، ہن تیری میری گل برابر ہو گئی۔ زمین مڑ بولی، اس آکھیا نہیں، شان نہ تیری ہے تے نہ میری ہے، شان انہاں قدماں دی ہے، جیڑی تیرے تے لگ دینے تو بلند ہو جانا ہے، میرے تے لگ دینے تے میں بلند ہو جانا، سبحان اللہ، شان تے انہاں قدماں دی ہے نا، شان تے اس حبیب دے قدماں دی ہے۔ رخ تابہ ایسا محمد مصطفیٰ دا کہ سرکار مدینہ دے وچ سرکار نکلے، باہر ایک وادی ہے، اوتھے سرکار گئے، سرکار جدو تے پہنچے نے تے ایک اٹھ سرکار نو پسند آیا ہے، بڑا مشہور واقعہ جڑا تاریخ تبری دے وچ بھی نقل ہویا۔ سرکار نو اٹھ پسند آیا، سرکار نے اس اٹھ دا سودا کیتا، وہ بندے جڑے قافلہ نواں نواں آیا جان دے کوئی نہ، جویں سرکار نو نہ ویکھیا تو صرف چہرہ ہی ویندے رہے، انہاں نو نہ پتا میں سودا کرنا ہے یا نہیں کرنا، صرف مکھڑا ویندے رہے، چہرہ تکدے رہے۔ سرکار نے ارشاد فرمایا میں جاندا پیا، اٹھ مینوں دیو چا میں قیمت جڑی وہ تانوں دے چھڑنا، ہنے بندہ آمدا ہے تو تانوں قیمت اندی دے چھڑنا، انہاں نہ ہی بھی نہ دینا، اٹھو مکھڑا ویکھ کے انہاں آکھیا جویں تو آکھیں ایویں ہی ہے، جویں تو کر چھڈے نا اوویں ہی گل ہے۔ سرکار نے مہار نپی، سرکار ٹر پے، پچھو ایک اور بندہ آیا، اس آکھیا کنوں اٹھ دتا اینے بھائی، اٹھ کنوں دے چھڈیا اینے؟ انہاں آکھیا جی انج دا بندہ چہرہ بڑا سونا آسو، انہاں آکھیا چہرہ بڑا سونا، بس اس چہرے نو ویکھ کے اٹھ دے چھڈی۔ اس آکھیا یار اور بھی سونا، جدوں ہسدا نا دنداں چوں لاٹ نکلدی آئی تے بھاڑ تے پوندی آئی، سبحان اللہ، سبحان اللہ، دنداں چوں لاٹ نکلدی آئی تے پہاڑ دے اوتے پوندی آئی تے ہر پاسے چانن ہو جاندا۔ اس آکھیا اے ویکھ کے اٹھ دے چھڈی، اس آکھیا ہور سن، اس آکھیا ہور سن، او جدوں لب کھولدا نا تے انج خوشبو نکلدی آئی جویں تازہ کلی نکلی ہوئی ہے، سبحان اللہ،
اس آخیا یہ گل ویکھ کے اٹھ دے چڈے. اس آخیا اور سن, اندر سینے دے وچوں عجیب جی چمک نکلدی پئی ہے. اس آخیا یہ ویکھ کے اٹھ دے چڈے. اس آخیا یار باقی گلاں چھڈ دے, ہلا ہن دے بیٹھا تے ہن کریے کی, ہن کریے کی. اس آخیا نہ ساڈا جانو نہ ساڈا واقف, تے ادھار اٹھ دے چڈی. پتہ نہیں قیمت دیسی یا نہ دیسی, پتہ نہیں قیمت دیسی یا نہ دیسی, اوندا کوئی ضامن بھی کوئی نہیں. اے دو بندے آپس وچ گفتگو کر رہے نے, پردے دے وچوں آواز آئی ہے, بی بی بول کے آندی انا ضامنتن, سبحان اللہ, انا ضامنت, میں اندی ضامن ہاں. بندے اندے المخاطب ہوئے, انہاں آکھیا پردے دے وچ بی بی کھلی ہوئی, انہاں آکھیا بی بی تو انہوں جاننی ہے, تو انہوں جاننی ہے جیڑی اندی ضمانت بھی چاننی ہے. ادوں بی بی بولی, اس آکھیا میں انہوں جان دی, قسم اللہ دی نہیں جان دی, میں انہوں جان دی نہیں. انہاں آکھیا مڑ ضمانت کی میں چاہ رہی ہوں دی. اس آکھیا جدوں اندے نال گلاں پیا کردا نا, میں پردے لو ہو کے ویکھیا ہے کہ میری نگاہ ان دے پیراں دے انگوٹھے تے پئی ہے, پیراں دیاں انگلیاں تے پئی ہے, تے انہاں چوں لاٹ پہ نکل دی آئی. تے میں وہ یہ سوچیا ہے کہ جن دے پیر اتنے سونے نے نا, ان دا مکھڑا کیڈا سونا ہے, تے جن دا مکھڑا ایڈا سونا ہے وہ جھوٹ بول ہی نہیں سکدا. جن دا مکھڑا ایڈا سونا ہوئے او کدی جھوٹ بول نہیں سکتا. ایتھے اعظم چشتی کی آکھیا ذرا عزیزہ نے منو سا کیا خوب سجن دیاں کھیاں نے, جی میں بھر کے سرائیاں رکھیاں نے, تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنو ویکھ کے چند شرماوے. محسن نقوی بھی بولے انہاں کا چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ, آنکھیں ہے کہ بحرین تقدس کے ندی ہیں, ماتھا ہے کہ وحدت کی تجلی کا ہے ورق, عارض ہے کہ والفجر کی آیت کی امی ہے, گیسو ہے کہ واللیل کے بکھرے ہوئے سائے, ابرو ہے کہ قوسین شب قدر کھلے ہیں, گردن ہے کہ برفر کے زمین اوج سریا, لب صورت یاقوت شواؤں میں دھلے ہیں, قد ہے کہ نبوت کے خد و خال کا معیار, بازو ہے کہ توحید کی عظمت کے علم ہیں, سینہ ہے کہ رمز دل ہستی کا خزینہ, پلکیں ہیں کہ الفاظ رخ لوح قلم ہیں, باتیں ہیں کہ طوبہ کی چٹکتی ہوئی کلیاں, لہجہ ہے کہ جزدہ کی زباں بول رہی ہے, خطبے ہے کہ ساون کے امڑتے ہوئے بادل, قرات ہے کہ اسرار جہاں کھول رہی ہے, یہ دانت شیرازہ شبنم کے تراشے, یاقوت کی وادی میں دمکتے ہوئے ہیرے, شرمندہ تابے لبے دندان پیمبر, حرف بسنا خانی خامہ بسریرے, یہ موج تبسم ہے کہ رنگوں کی دھنک ہے, یہ عکس متانت ہے کہ ٹھہرا ہوا موسم, یہ شکر کے سجدے ہے کہ آیات کی تنزیل, یہ آنکھ میں آنسو ہے کہ الہام کی رمجم, کہنے کو تو ملبوس بشر اوڑ کے آیا, لیکن تیرے احکام فلک پر بھی چلے ہیں, انگلی کا اشارہ تھک تقدیر کی ضربت, مہتاب کے ٹکڑے تیرے قدموں میں گرے ہیں, کہنے کو تو فاقوں پہ ہے گزری تیری راتیں, اسلام مگر اب بھی نمک خار ہے تیرا, تو نے ہی سکھائی تمیز من و جزداں, انسان کی گردن پہ صدا بار ہے تیرا, کہنے کو تیرا فقر تیرے فخر کا باعث, سبحان اللہ, اور سارے بولو یار, کہنے کو تیرا فقر تیرے فخر کا باعث, لیکن تو سخاوت کے سمندر کا کنارہ, کہنے کو تیرے سر پہ ہے دستار یتیمی, سونیاں لیکن تو زمانے کے یتیموں کا سہارا, سبحان اللہ, لیکن تو زمانے کے یتیموں کا سہارا. حضرت مولا علی مشکل کشا شیر خدا جدو ہجرت دا موقع آیا ہے نا, کہ حضور مکہ چوں نکلے, حضور نے امانتاں مولا علی مشکل کشا دے سپرد کیتیاں, شیر خدا دے سپرد کیتیاں, ارشاد فرمایا کہ جدوں تسی امانتاں دے لو نا, ہن ایڈی مار کٹائی آئی اس وقت دے وچ کہ مسلماناں دی جان دے دشمن آن, مسلماناں دی کافر جان دے دشمن آن, ایسے واسطے تے مکہ چھڑ کے لوگ جا رہے ہیں نا, حضور بھی وگ گئے, مولا علی مشکل کشا کلے پیچھے رہے, ایک دیاڑا نہیں رہا علی مکے دے وچ کہ ہویا کہ راتی ستے نے, سویرے اٹھن فٹو فٹ امانتاں واپس کیتیاں تے ٹور پین, نہیں, جتھے سارے جان دے دشمنان پورا شہر مخالف آ, اتھے میرا پیر 3 دیاڑے رہا ہے عزیزان من, سبحان اللہ, 3 دیاڑے کلا علی مکہ دے وچ رہا, تے کسے دی جرت نہیں ہوئی کہ آ کے شیر خدا نال گل کر سکے, تے شیر خدا نال بات کرے تے آکھے تسی ایتھے کلے کیویں ہو, مجال ہی کسے دی نہیں ہوئی. لیکن ایک واقعہ پیش آیا ہے,
وہ میں تھوڑی بارگاہ دے وچ پیش کروں. مولا علی مشکل کشا جڑے وہ نبی دے بستر تے ستے نبی دے ادو پتا کہ سارے جڑے کافر جڑے وہ چار چپھیرے تو ہوں انہیں بس وار کرنا ہے کہ حضور دے قتل دے در پے نے, حضور نو قتل کرنا چاہتے ہیں. مولا علی نو بھی پتا کہ اے نبی دا بستر ہے, میں اتنے سونا ہے تے ہین تے کافر اگے دشمن نے, انہاں تے قتل کرن دی سازش ہے پوری, سارے قبیلے چ ایک بندہ کٹھا ہویا تے کام بڑا خراب ہے. پر علی ارشاد فرماتے نے ساری زندگی دے وچوں وہ رات تے میں سکھ نال ستا ہوں. سبحان اللہ. اج سانو پتا ہوے نا, سانو بخار ہوے آیا بخار ہوے نا تے نیندر کو نہیں ساری رات ہوندی, ایویں گل ہے نا, پاسے ماردا رہندا جسم وچوں سیک نکلدا رہندا ہے تے حالے ہے صرف بخار, حالے ہے بخار تے جے پتہ لگ جاوے کہ میں راتی مرینا ہے وہ سمجھدا ہے بندہ, اس تے مسلح ڈا لینا تے اللہ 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 سونے ہن بخش معافی دے کوئی دیہڑے اور کٹ لواں. پر علی مشکل کشا نو اے پتا بھی ہا کہ کافر حملہ کرنا ہے, پر علی آندے نے ساری زندگی وچ وہ رات تے سکون نال ستا ہوں. سبحان اللہ. وہ رات تے پوری چس نال علی ستا ہے. بستر نبی نے اپنا دتا, علی لیٹ گئے. حضور جڑے حضور نے او ریت سٹی کنکریاں سٹیاں اکھاں دے وچ پئیاں, اللہ دی قدرت ایسی ہوئی انہاں نو حضور نظر نہیں آئے, حضور وگ گئے مکہ چ نکل گئے. مولا علی بستر تے ستے پین, کافر انہیں سوچتے پین کہ محمد ستے پین, محمد ستے پین. ہاں کون؟ اور سارے بولو یار, اور سارے بولو ایک باری موڑ. کافرانو ہے محمد ستے پین, پر ہاں کون؟ علی مشکل کشا شیر. سارے جڑے وہ جدو انہاں اڈیکیا کہ ہن تے نکلدا نہیں پے تے وہ اندر داخل ہوئے, گھر دے وچ داخل ہوئے. گھر دے وچ داخل ہو کے چار چپیرے, منجی دے چار چپیرے, بستر دے چار چپیرے. مولا علی نے چہرہ ڈھاپیا ہویا, اتنے چادر لئی ہوئی تے آپ آرام فرما رہے. ایک جڑا ہے اس آکھیا تسی پیچھے رہو تے میں تلوار دا وار کرنا, ستے پین ہوئی کام تمام کرنے تے اگاں ٹر جسان. او سرانے پاس سرانے اللہ آیا ہے, اس آ کے تلوار چھکیے وار کرن لگ گئے. شیر خدا نے دستے خدا دے نال ان آئی تو کلائی تو انہوں پکڑیا تو منجے دے اتو گھما کے علی سٹھیا ہے. سبحان اللہ. وہ جڑے پیچھے آن انہاں شور سنیا ہے وہ اگاں آمن لگے نے, اے ڈٹھا بھی پیا ہے تے پیچھو ساد بھی پیا ماردا ہے. وہ آندا ہے ویکھنے چ محمد نے طاقت چلی نے, نیڑے نہ ویا ہے ویکھنے چ محمد لگدا ہے جرت چلی مشکل کشا. سبحان اللہ. ویکھنے چ محمد نے طاقت دے وچ علی نے, پیچھا پیچھا رہ جاؤ. مولا علی مشکل کشا اٹھن, آکھا کنوں لب دے واندے ہو؟ میں کہ سرکار کسی نو نہیں, اسی گھر جاؤں گا. تر پہ عزیزان من سویرے مولا علی مشکل کشا نے حضرت فاطمہ بنت اسد نو 3 دیہڑے علی رہے نے, امانتاں واپس کیتیاں نے. امانتاں ہن امانتاں سپورت علی دے محمد مصطفیٰ کر کے گئے, کیونکہ محمد مصطفیٰ نو پتا علی دا تے میرا ہاتھ پورا برابر ہے. تے علی جڑے انہاں نو امانتاں بول کے دسیا کہ میں کندیاں میں کندیاں. سبحان اللہ. جدو عزیزان من مڑ نکلن حضرت فاطمہ بنت اسد مولا علی دی والدہ تے حضرت فاطمہ بنت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خاتون جنت پاک, اے دوویں مولا علی دے نال نے. تے پچھو حضور جڑے او اس وقت مسجد قباء دے وچ نے, بنو سالم قبیلے دے کول. مولا علی جڑے او حضرت فاطمہ بنت اسد نو تے خاتون جنت پاک نو نال لے آئے تے آپ اوتھے حضور دے کول پہنچے. تے تاریخ تبری دے وچ امام تبری رحمت اللہ تعالی علیہ, امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے نے محمد مصطفیٰ انج اٹھ کے استقبال کیتا ہے علی دا, اپنے بھرا علی دا,
کہ جویں معراج دی راتی رب اٹھ کے محمد دا استقبال کیتا، وہ خدا بھی ہے علی میں مرتضیٰ بھی علی، یہ عرش و کرسی میرے سامنے بنی کرار کہتے ہیں مجھے خدا کے نبی، نار نمرود کو گلزار کیا میں نے، نو کا سفینہ خود پار، دل میں مستم میں رستم وسیع محمد میں ساقی کوثر، میں اعلیٰ میں افضل میں بہتر میں برتر میں حیدر ہوں صفدر، بہادر دلاور ہوں نادر میں قادر مولائے ابو ذر، مالک کمبر ہوں افضل میں اعلیٰ، دو جگ سے نرالا نظام قدرت ہے ہاتھ میں میرے، فتح چلتی ہے ہمیشہ ساتھ میں میرے، میں صاحب ناد علی ہوں، گلستان عمران کی میں کلی ہوں، شیر ہوں شیر جلی ہوں، دیکھ غور سے مجھے مرحب تیری موت، میں علی ہوں میں علی ہوں میں علی ہوں۔ مولا علی مشکل کشا شیر خدا دی ذات اقدس نے تلوار چکیے وار کیتا ہے مرحب دے اتے، مرحب نے وہ وار جڑا جھلیا ہے نا عزیزان من، وہ عجیب ہی طریقے دا منظر ہا کہ مرحب دے سر دے نال مولا علی دی تلوار گلاں کیتیاں، ذوالفقاراں دی سن مرحب میں ذوالفقار علی ہوں، میں عرش سے میں آئی جبریل لے کے آیا، خدا نے علی کی خاطر ہے بس مجھے بنایا، احد میں نبی نے دست علی میں تھمایا، داؤد نے جنت میں مجھے شوق سے سجایا، اللہ فتح اللہ علی علی پڑھ کے علی نے مجھے اٹھایا، میری چمک تیز ہے بجلی کی کڑک سے، کانپتے ہیں آسمان و زمین میری دھڑک سے، جس پہ بھی چلی میں بیکار کیا میں نے، ہر دشمن علی کو واصل نار کیا میں نے، 34 کلو وزن میرا، او جن دی تلوار دا وزن ہی 34 کلو ہوئے، 34 کلو وزن میرا، میں خود کمال ہوں، چلتی ہوں جس سمت بھی خدا کا جلال ہوں، ہر دشمن محمد کے لیے میں زوال ہوں، 2 لخت ہے میرے میری چمک ہے نرالی، جبریل بھی کہتے ہیں واہ کیا ہے جلالی، 1 لخت میرا نام میں خدا کا ہے، 1 لخت نام میں مصطفیٰ کا ہے، چلانے والا عام نہیں دیکھ مرحب شیر خدا کا ہے، اور سامنے جو آیا میرے بچ کے نہ جائے گا، دیکھ کر جلالت میری موت سے پہلے وہ مر جائے گا، ہوشیار ہو جا مرحب لعظم آ کے دیکھ، آ گئی تیرے سر پہ نظریں اٹھا کے دیکھ، اتنا کہا اور لگی سر پہ ذوالفقار شیر خدا، پل میں کیا مرحب کو 2 حصوں میں جدا، میں عاجز تو قادر میں نوکر تو مالک، میں ادنا تو اعلیٰ، میں جسم تو روح میں رنگ تو لہو، میں موج علی تو خود علی، یہ گل عقیدت کے کر قبول، شیر جلی شیر جلی شیر جلی، نعرہ حیدری۔